الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اور رکوع کرو ساتھ رکوع کرنے والیاں دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے۔ گزشتہ خطبات جمعہ دے اندر نماز دی اہمیت، فضیلت، اجر و ثواب اور نہ پڑھن دے نقصانات قرآن اور آقا علیہ الصلاۃ والسلام دے سچے فرمان وچوں تسی احباب سماعت فرما چکے ہو۔ اج دے خطبہ جمعہ دے اندر ایسے ہی مناسبت نال اس عنوان نو تواڈے سامنے لے کے حاضر ہویا کہ با جماعت نماز پڑھن دا کتنا کو حکم ہے اور با جماعت نماز پڑھن دا اجر اور ثواب کتنا ہے اور جماعت تو پیچھے رہن دا نقصان کتنا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ میرے سمیت تمام مسلمانوں نو با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ جو مقام ذیشان اللہ الرحمن دے مقدس کلام وچوں تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے اللہ دے قرآن دا پہلا پارا اور سورت دا نام سورہ البقرہ ہے۔ اس مقام دی شان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے مسلمانوں نو حکم دیتا ہے کہ اے مسلمانوں نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اور رکوع کرن والیاں دے نال مل کے کرو۔ اس آیت دے تفسیر دے اندر مفسرین نے لکھے ہے کہ ادھے اندر اللہ ذوالجلال والاکرام نے با جماعت نماز پڑھن دا حکم دیتا ہے۔ جیڑا رب نے آکھے ہے نا وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ کہ رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کرو، ایدہ مطلب ہے کہ با جماعت نماز ادا کرو۔ اور اللہ دا حکم وجوب دی حیثیت رکھ دے، یعنی با جماعت نماز پڑھن دا اللہ نے حکم دیتا ہے، گویا کہ با جماعت نماز پڑھنا واجب اور فرض ہو گیا۔ کوئی عذر ہوئے شرعی عذر، جس عذر دی بنا تے بندہ با جماعت
کسے وقت نماز اگر نہیں ادا کر سکیا تے او دی معافی ہو سکتی ہے، لیکن اگر بغیر عذر تو کوئی انسان با جماعت نماز نو مسلسل ترک کر دے تے انہوں رب دے ہاں جواب دے ہونا پوے گا، انہوں سوچنا چاہیے کہ میں اللہ نو کی جواب دے آنگا، کیونکہ وہ اللہ دے حکم دا تارک ہو رہا ہے۔ رب نے ایسا مسئلہ جنہوں فرض اور واجب کیتا ہے او دا وہ تارک ہو رہا ہے، اور اے با جماعت نماز پڑھن دا حکم صرف امت مسلمانوں ہی نہیں بلکہ سابقہ امتان دے اندر بھی یہ دا تصور موجود ہے۔ آکھو کہ سابقہ امتان دے اندر تصور یہ دا کمیں موجود ہے، کتھے موجود ہے؟ دیکھو نا، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو معراج تے گئے تے بیت المقدس وچ اللہ دے نبی نے سارے نبیاں دی کی کروائی؟ جماعت کروائی، امامت کروائی۔ یہ دا مطلب ہے جماعت تے امامت دا تصور پہلے تو موجود سی، تائیوں ایک عمل ہے رب نے ایسا کروایا جیڑا پہلے بھی چلے آ رہے سی تے میرے پیغمبر علیہ السلام کو رب نے کروا کے آپ نو سارے نبیاں تے رسولاں دا امام بنا دیتا۔ دوسری بات ہے اے سورہ مریم دی اندر لکھی ہے کہ حضرت مریم علیہ السلام نو جدوں انہاں دی ماں نے اے نظر منی کہ اللہ جو بھی میرے پیٹ وچ انہوں میں تیری راہ وچ وقف کر دیاں گی، تے جدوں مریم علیہ السلام پیدا ہوئیاں اور انہاں نو رب دی راہ وچ وقف کیتا تے بیت المقدس دے اندر انہاں نو اللہ دے دین واسطے چھوڑ دیتا۔ ہن بیت المقدس دا ایک حجرہ ہے، ایک کمرہ ہے، جس حجرے تے جس کمرے دے اندر وہ اللہ دی عبادت کردیاں نے، زکریا علیہ السلام انہاں دی کفالت بھی کر رہے ہیں، تربیت بھی کر رہے ہیں، اس حجرے اور کمرے دے اندر وہ رہندیاں نے۔ تے جدوں اللہ نے انہاں نو اپنا نبی عیسیٰ عطا کرنا سی نا، تے سارے جیڑے حالات نے وہ پیش آئے تے اللہ نے اس مقام تے حضرت مریم علیہ السلام نو کئی حکم دیتے، کئی انہاں نو آرڈر دیتے، تے انہاں آرڈراں وچوں انہاں حکماں وچوں ایک حکم یہ بھی سی کہ اے بی بی مریم تو اللہ دے عبادت کریا کر تے رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کریا کر۔ اے بی بی اللہ دی عبادت کریا کر اور رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کریا کر۔ رب نے اوتے لفظ استعمال کیتے ورکعی مع الراکعین، اے بی بی رکوع کرن والیاں دے نال مل کے تو رکوع کر۔ معلوم ہوندا ہے رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کرن دا جڑا حکم بی بی مریم نو رب نے دیتا، ایتھوں بھی تصور یہی نکلدا ہے کہ انہاں نو با جماعت عبادت دا اللہ نے حکم دیتا۔ جیڑی بیت المقدس دے اندر جو بھی اس وقت طریقہ سی او دے مطابق جیڑی عبادت ہوندی، فرمایا با جماعت تسی جناب اللہ دی عبادت کریا کرو۔ پھر اللہ وحدہ لا شریک نے جماعت دی جڑی اہمیت اور فضیلت میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو بیان کروا دیتی ہے، او دے تو بھی جماعت دی اہمیت اور فضیلت دا مسئلہ معلوم ہوندا ہے۔ او جڑے ارشادات اور فرامین میرے پیغمبر علیہ السلام نے فرمائے نے، میں او تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ اے مینوں بھی اللہ توفیق دے، توانوں بھی اللہ توفیق دے تے با جماعت اسی نماز پڑھیے کریے۔
اے جڑا مریم علیہ السلام والا معاملہ ہے نا، اے سورت مریم وچ نہیں بلکہ سورت آل عمران دے اندر اے آیت موجود ہے، اے یا مریم اقنتی لربک واسجدی وارکعی مع الراکعین، اے مریم اپنے رب دی فرما بردار بندی بن جا، رب دے سامنے سجدہ کریا کر تے رکوع کریا کر، رکوع کرن والیاں دے نال مل کے۔ یہ سورت آل عمران دے اندر اے آیت موجود ہے، اور ایدہ مفہوم بھی یہی ہے کہ با جماعت اللہ دی عبادت کرو، با جماعت نماز ادا کرو۔ اور جیڑی آیت میں شروع خطبے دے اندر پڑھیے او دے اندر بھی رب نے یہی آکھے ہے وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، رکوع کرنے والیاں دے نال مل کے رکوع کرو۔ اے تے حکم ہے جڑا رب نے قرآن دے اندر اشارتاً جماعت دے حوالے نال فرما دیتا ہے۔ اور آؤ وضاحت دی سننی ہے تے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین وچوں سن لو۔ اللہ مینوں اور تانوں سارے نوں با جماعت نماز ادا کرن دی اللہ توفیق عطا فرما دے۔ احادیث میں تواڈے سامنے بڑے اختصار نال پیش کردا جاواں گا، بڑی توجہ نال سماعت فرمانا۔ سب تو پہلی جیڑی میں روایت تواڈے سامنے پیش کرنا چاہنا، اے روایت صحیح البخاری اور صحیح المسلم دے اندر موجود ہے۔ بخاری دی 660 اور مسلم دی 91 نمبر روایت ہے، اور بھی کئی نمبران دے اوپر یہ روایت موجود ہے۔ میں ایک حوالہ تواڈے سامنے نوٹ کر دیتا ہے۔ سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ، میں 8 حدیثاں نقل کر کے لے کے آیا تو انو سنان واسطے، اللہ کرے میں سنا پاواں، اللہ سانو انہاں حدیثاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں، میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ 7 قسم دے افراد ایسے نے کل قیامت دا دن ہونا ہے جدن کوئی سایہ کسے جگہ تے نہیں ہونا، نہ کسے درخت دا سایہ، نہ کسے پہاڑ دا سایہ، نہ کسے دیوار دا سایہ، کوئی سایہ کل قیامت والے دن نہیں ہونا۔ زمین دے نشیب و فراز برابر ہو چکے ہوں گے، اے دے اونچ نیچ ساری برابر ہو چکی ہوئے گی، کوئی ٹبا کوئی ٹیلا کوئی اونچ نیچ کوئی زمین تے نہیں رہے گی، ساری زمین پدری ہو چکی ہوئے گی، تے اس زمین دے اتے کسے چیز دا سایہ نہیں رہے گا۔ سایہ چند چیزاں دا ہی ہوندہ ہے نا، یا کسے درخت دا سایہ بندہ حاصل کر لیندہ ہے، یا کسے دیوار دا سایہ بندہ حاصل کر لیندہ ہے، یا کسے پہاڑ دا سایہ بندہ حاصل کر لیندہ ہے، لیکن نہ کوئی پہاڑ نے، نہ کوئی دیوار ہے، نہ کوئی عمارت ہے، نہ کوئی درخت ہے، کوئی چیز نہیں، پدری زمین ہے ساری۔ تے 7 قسم دے افراد ایسے نے جنہاں نو اللہ او دن جدن سایہ ہونا ہے تے صرف عرش والے رب دا سایہ ہونا ہے، رب دے سایہ تو علاوہ کوئی سایہ کائنات وچ نہیں ہونا۔ انہاں 7 قسم دے افراد نو اللہ اپنا سایہ نصیب فرما دیں گے۔ دعا کرو اللہ مینوں تو انو سارے انو انہاں 7 وچ شامل فرما لے۔ اگر اسی انہاں 7 وچ نہ آئے، رب کائنات دی قسم اٹھا کے کہنا کہ رب دے سائے تو علاوہ کسے شے دا سایہ نہیں دے ہونا، اور سورج سوا نیزے تے آیا ہونا، زمین تانبے دی طرح تپ رہی ہوئے گی، اور جناب پسینے وچ لوگ شرابور ہوں گے، ڈبے ہوں گے۔ او دن رب نے جدے تے رحم کرنا ہے او دا ہی بیڑا پار ہونا ہے۔ دعا کریا کرو اللہ اپنی رحمت نال ساڈے بیڑے پار فرما دے۔ اللہ ساڈے اعمال اینے نہیں کہ اسی انہاں نو تیرے سامنے پیش کر سکیے، گناہگار ہاں، خطاکار ہاں، سیاکار ہاں، اللہ بڑا ہی پاپی ہاں، اللہ بڑا ہی کندے ہاں۔ رحمان تو بڑا رحیم ہے، بڑا کریم ہے، بڑا غفور ہے۔ اللہ تو اپنی رحمت دے نال ساڈے بیڑے پار فرما دے، سانو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرما دے۔ آمین تے کہہ چھڑو۔
اللہ سانو سارے نو اپنی رحمت نال حساب وچوں وی محفوظ فرما کے جنت دا داخلہ نصیب فرما دے۔ 7 قسم دے افراد ایسے نے جنہاں نو اللہ نے اپنا سایہ نصیب فرمانا ہے۔ کیڑے کیڑے نے انہاں وچوں ایک ہی بیان کراں گا جیدا میرے موضوع نال تعلق ہے۔ نبی پاک فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ۔ او بندہ جدا دل اللہ دی مسجد دے نال لگ گیا، اللہ دی مسجد دے نال جدا دل معلق ہو گیا، اللہ اس بندے نو بھی اپنا سایہ نصیب فرما دیں گے۔ تے رب دی مسجد نال اللہ دے گھر نال دل لگان دا مطلب کی ہے؟ نبی پاک فرماندے نے اذا خرج منہ حتی یعودا، ایدا اے مطلب نہیں کہ بندہ 24 گھنٹے مسجد تی بیٹھا رہے تے پھر ہی اودا دل مسجد نال لگنا ہے۔ بندہ ہر ویلے مسیطہ ہی رہے تے پھر ہی اودا دل مسجد نال لگنا ہے، نہیں، بلکہ ایدا مطلب ہے کہ بندہ باجماعت نماز پڑھنے واسطے مسجد چاہے، فجر دی نماز باجماعت پڑھے، اللہ سانو توفیق عطا فرمائے، پھر ظہر دی نماز باجماعت پڑھنا ہے، پھر عصر دی نماز باجماعت پڑھنا ہے، پھر مغرب دی نماز باجماعت پڑھنا ہے، پھر عشاء دی نماز باجماعت پڑھنا ہے۔ اور ایدی تفسیر دے اندر میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جیڑی وضاحت فرمائی ہے نا، وہ یہی وضاحت کی تھی ہے اذا خرج منہ حتی یعودا، اے مسجد وچوں نکلدا ہے پھر واپس لوٹ آوندا ہے، پھر نکلدا ہے پھر لوٹ آوندا ہے، پھر نکلدا ہے پھر لوٹ آوندا ہے۔ کی مطلب؟ فجر پڑھ کے جاندا ہے تے زور واسطے آ جاندا ہے، زور پڑھ کے جاندا ہے تے عصر واسطے آ جاندا ہے، عصر پڑھ کے جاندا ہے تے مغرب واسطے آ جاندا ہے، مغرب پڑھ کے جاندا ہے تے عشاء واسطے آ جاندا ہے۔ فرمایا جیڑا 5 وقت با جماعت اللہ دی رضا واسطے مسجد دے اندر آ کے نماز ادا کردا ہے، اگر وہ مومن موحد مشرک نہیں، متبع سنت ہے، بدعتی نہیں، تے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں اپنے سائے تلے جگہ نصیب فرما دیں گے۔ اے 5 ویلے با جماعت نماز پڑھن دا اتنا اجر ہے، اتنا ثواب ہے، اتنی فضیلت ہے، اتنی برکت ہے کہ قیامت والے دن رب اپنا سایہ نصیب فرمان گے۔ اللہ سانو 5 ویلے نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے۔ ایدی جناب شرح دے اندر حضرت امام نووی رحمت اللہ علیہ جنہ صحیح المسلم دی شرح لکھی ہے، انہوں نے ایدہ ترجمہ اے کیتا ہے، فرماندے نے قال النووی معناہ شدید الحب لہا والملازمت للجماعت فیہا۔ ایدہ مطلب ہے کہ بندہ سخت ترین محبت اپنے دل وچ جماعت دی رکھے، مسجد دی محبت اپنے دل وچ رکھے، مسجد دا خیال کرے، مسجد دی صفائی، مسجد دے انتظامات دا خیال کرے، مسجد نال محبت رکھے، مسجد نال پیار کرے، مسجد نال نفرت نہ کرے، مسجد دے نال بغض تے کینہ نہ رکھے۔ جویں کہ آج کل ماحول پیدا کیتا جا رہے ہے، اغیار دی طرفوں، یہود و نصارہ دی طرفوں، کفار دی طرفوں، جناب ساڈے مسلمانہ دی اندر اس میڈیا دے ذریعے مساجد دی نفرت پیدا کیتی جا رہی ہے، مساجد دے نال بغض انہاں دے دلاں وچ پیدا کیتا جا رہا ہے کہ ہر جرم دا العیاذ باللہ محور تے مرکز مسجد نو قرار دیتا جا رہا ہے۔ اور ساڈیاں حکومتاں اللہ انہاں نو ہوش تے ناخن لین دی توفیق عطا فرمائے۔ اے بھی ظالم دے پتر تے آپ بھی ظالم، اے اگر ٹاندے نے تے مسجداں ہی ٹاندے نے، اے برباد کردے نے تے مسجداں ہی کردے نے، پابندیاں لگاندے نے تے مسجداں تے لگاندے نے، انہاں دے سارے قانون اگر جاگ دے نے تے مسجداں واسطے جاگ دے نے، اور انہاں نو کسے شے دی پرواہ نہیں۔ اصل وچ یہودیاں اور کفار دے جنڈے دے اوتے انہاں کولوں ڈالر لین واسطے سارے کام کردے نے، کدھرے مسجداں تے پابندیاں نے، کدھرے مسجداں واسطے قانون نے، کدھرے مسجداں نو ٹایا جا رہا ہے، کدھرے مسجداں نو تالے لگائے جا رہے نے، کدھرے مسجداں دیاں زمیناں نو جناب مسجداں بنن تو روکن دے واسطے قانون بنائے جا رہے
رہے نے مختلف قسم دیاں سازشاں نے اے مسلمان نے دعا کرو اللہ سانو مسلمان بنن دی توفیق عطا فرما دے مسلمان ہوئے جدے دل وچ رب دے کر دی محبت ہے مسلمان ہوئے جدے دل وچ اللہ دے کر دا پیار ہے تے جدے دل وچ رب دے کر دی محبت نہ ہوئے پیار نہ ہوئے بلکہ بغض اور کینہ ہو دے دل وچ بھریا ہوئے او کادا مسلمان ہے میرے پیغمبر علیہ السلام دے اس فرمان دی تشریح کر دیا امام نووی نے لکھیا کیے شدید الحب لہا اس حدیث دا مطلب اے دا تقاضا اے کہ او بندہ اللہ دے کر نال سخت ترین محبت کردا ہوئے اللہ دے کر نال شدید محبت کردا ہوئے اللہ دے کر نال شدید پیار کردا ہوئے والملازمت للجماعت فیہا تے او دے اندر با جماعت نماز پڑھن نو لازم پکڑ لوے ایک تے سخت ترین محبت کرے رب دے گھر نال تے دوجا او دے اندر با جماعت نماز پڑھن نو کی کر لوے لازم پکڑ لوے ہے محبت اس حدیث دا معنی وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ کہ او دا دل اللہ دے گھر نال لگ گیا پیار بھی کر دے او دے نال اور با جماعت نماز او دے اندر جا کے پڑھ دے اللہ سانو سارے انو با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائے ایک حدیث سنی جے اے صحیح البخاری اور صحیح المسلم دی روایت ہے ایک اور حدیث سماعت فرما لو اے روایت جڑی میں سنان لگا بھی صحیح مسلم دی روایت ہے 665 نمبر حدیث ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچوں ایک قبیلہ بنو سلمہ اس قبیلے والیاں دے گھر سن مدینے دے اندر کنارے تھے دور مسجد نبوی تو تے انہاں پروگرام بنایا کہ اسی ایتھوں گھر ویچ کے تے مسجد نبوی دے نیڑے جگہ لے کے اوتھے گھر بنا لئیے ہن ویکھو نیت انہاں دی کنی اچھی ہے کہ مسجد دے نیڑے گھر بنا لئیے تاکہ پنجے وقت نبی پاک پیچھے با جماعت نماز پڑھنی نصیب ہو جائے اینا جدو ارادہ کیتا نا کہ اسی ایتھو گھر ویچ کے تے جا کے مسجد نبوی دے جناب نال جگہ لے کے اوتھے گھر بنا لئیے تے میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا قرآن کی آ گیا اللہ اللہ او نا ایتھے کیڑا منہ کوئی تا اٹھو او جڑا ڈبہ ہے نا او دے پیچھے جڑی او پین لگی ہے انہوں لا کے دوبارہ لگاؤ جی توجہ فرمانا سورہ یاسین دے اندر میرے رب نے اپنا قرآن نازل فرما دیتا تے رب نے کی آکھیا اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نُحْيِي الْمَوْتَى پارا 22واں سورت دا نام سورہ یاسین اور سورہ یاسین دی اے آیت نمبر 12 میں تو انہوں سنانا تھا انہاں ارادہ کی کیتا کہ اسی ایتھوں مکان چھڑ کے تے جا کے مکان بنا لئیے مسجد نبوی دے نیڑے تاکہ سانو 5 ویلے بعد جماعت اوتھے نماز مل جائے تے رب آندے نے اِنَّا نَحْنُ نُحْيِي الْمَوْتَى وَنَكْتُبُ مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ ایدہ ترجمہ ہے بے نحن نحیی الموتى اسی مردیانو زندہ کرنے ونکتب ما قدموا وآثارہم جو اگے پیج دینے انہوں بھی لکھنے وآثارہم تے جو پیچھے چھڑ کے جان دینے انہوں بھی لکھنے توجہ فرمانا اس سورہ یاسین دی آیت نمبر 12 ہے فرمایا ونکتب ما قدموا وآثارہم اسی انہاں دے جو اگے بھیج دینے انہوں بھی لکھنے جو رب دے واسطے رب دے کول اپنی آخرت واسطے اگے بھیج دینے اسی وہ بھی لکھنے وآثارہم تے جو پیچھے چھڑ کے جان دینے اسی وہ بھی لکھنے وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ
نو اسی اعمال نامے دے اندر شمار کیتا ہویا ہے، اعمال نامے چ لکھنے ہاں یا پھر لوح محفوظ دے اندر ہر چیز اساں لکھی ہوئی ہے، جیڑی کتاب لوح محفوظ ساڈے کول ہے او دے اندر ہر شے لکھی ہے، یا اسی اعمال نامے دے اندر لکھنے ہاں۔ مطلب اے وے اللہ فرماندے نے جو کچھ اگے بھیج دے نے اسی او بھی لکھنے ہاں، جو پیچھے چھڈ کے جاندے نے اسی او بھی لکھنے ہاں، ہر شے اسی شمار کرنے ہاں، ساڈے تو کوئی شے بھی مخفی اور پوشیدہ نہیں۔ اے آیت میرے رب نے نازل کی تھی نا، تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بنو سلمہ قبیلے دے لوگاں نو بلا لیا۔ آپ فرماندے نے مینوں پتہ لگا ہے کہ تسی اپنے مکان مسجد نبوی دے نیڑے بنانا چاہندے ہو۔ جی اللہ دے رسول، اسی مسجد نبوی دے قریب مکان اپنے بنانا چاہنے ہاں تاکہ سانو 5 ویلے بعد جماعت نماز ایتھے تواڈے کول نصیب ہو جائے۔ اگے بھی اسی اونے ہاں بعد جماعت نماز پڑھنے ہاں تے نیڑے مکان ہون گے تے کم سوکھا ہو جائے گا۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا بنی سلمہ دیارکم تکتب آثارکم، اے بنو سلمہ رب نے میرے تے قرآن نازل کیتا ہے کہ جو کچھ تسی اگے بھیج دے ہو میں وہ بھی لکھنا وا، جو پیچھے چھڈ کے اوندے ہو میں وہ بھی لکھنا وا۔ اے بنو سلمہ اس آیت دا معنی ہے وے جدو تسی نماز پڑھن واسطے اوندے ہو جن قدم اٹھا کے اوندے ہو تواڈے قدم لکھے جاندے نے، اللہ ہر قدم تے تانوں نیکیاں عطا فرماندے نے۔ اس واسطے بنو سلمہ تسی تے بڑے مقدراں والے ہو، اوتھوں کنارے تو ٹر کے اوندے ہو مدینے دے اندر، جن قدم اٹھا کے اوندے ہو اونے قدم تواڈے شمار کیتے جاندے نے، اونے قدم تواڈے لکھے جاندے نے، تے تسی کادے تو اپنا ثواب ضائع کرنا چاہندے ہو؟ ویکھو نا جن قدم اٹھا کے آؤ گے ہر قدم تے اجر وکھرا ملے گا، وضو کرن دا اجر وکھرا ملے گا، نماز با جماعت پڑھو گے او دا اجر وکھرا ملے گا، پھر جن قدم اٹھا کے واپس جاؤ گے انہاں دا اجر وکھرا ملے گا۔ آن دا اجر وکھرا تے جان دا اجر وکھرا، تے مسجد وچ جماعت دے انتظار وچ بہن دا اجر وکھرا، تے نماز پڑھن دا اجر وکھرا، وضو دا اجر وکھرا۔ اور صرف با جماعت نماز پڑھن دا نبی پاک نے فرمایا 27 نمازاں دا ثواب ملدا ہے۔ کنیاں نمازاں دا؟ کلیاں پڑھیے تے ایک نماز دا ثواب، بعد جماعت پڑھیے تے 27 نمازاں دا ثواب۔ ایک روایت وچ 5 نمازاں دا ذکر ہے، ایک وچ 27 دا ذکر ہے، اے 27 نمازاں دا اجر وکھرا، وضو دا اجر وکھرا، پھر مسجد وچ نماز دے انتظار وچ بہن دا اجر وکھرا، پھر پیدل چل کے جن قدم اٹھا کے آنا ہے او دا اجر وکھرا، تے جن قدم اٹھا کے جانا ہے او دا اجر وکھرا۔ اتنا اجر ہے با جماعت نماز پڑھن دا۔ نبی پاک کی فرماندے نے دیارکم یا بنی سلمہ دیارکم تکتب آثارکم، او بنو سلمہ اپنے گھراں وچ ہی رہو، اوتھوں پیدل چل کے آیا کرو، تواڈے قدم لکھے جاندے نے۔ اے رب نے آکھیا قرآن دے اندر تے میں تواڈے سامنے دی وضاحت فرما دیتی ہے۔ پتہ لگا جماعت نال نماز پڑھن واسطے جن قدم اٹھا کے جاؤ گے اونے ہی قدماں تے اللہ اجر تے ثواب عطا فرمان گے۔ ایک اور روایت میں تواڈے سامنے آج جڑی میں روایت دا ترجمہ سنایا نا تانوں کہ آن وقت جڑے قدم اٹھا کے آنا ہے او دا اجر وکھرا، تے واپس جدو جانا ہے جن قدم اٹھا کے جانا ہے او دا اجر وکھرا۔ اے واپسی دا بھی اجر ملدا ہے، حالاں واپس بندہ کتھے جا رہا ہے؟ اپنے گھر جا رہے ہیں یا دکان تے جا رہے ہیں یا اپنے کارخانے جا رہے ہیں، لیکن جا کتھوں رہے ہیں؟ نماز با جماعت پڑھ کے۔ اس با جماعت نماز دا اینا اجر ہے کہ اینو واپس جان دا بھی رب اجر عطا فرما دے۔ اور یہ حدیث ہے باقاعدہ، میں اپنے کو نہیں گل کی تھی، حدیث سماعت فرما لو، صحیح مسلم دی روایت 278 بھی ہے، 663 بھی ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ
ताला अन्हु बयान फरमांदे ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक सहाबी आया ते आके ये भी किधरे दूर रहिंदा है, मस्जिद नबी तो दूर रहिंदा है, मदीने दे किधरे किनारे ते जाके ओदा मकान है ते अंदर सोने अम्मा यसुर्रनी अन्ना मंजली इला जंबिल मस्जिद इन्नी उरीदु अन युक्तब ली ममशाय इलल मस्जिदी वरजुई इज़ा रजातु इला अहली। ए अंदर अल्लाह दे नबी मा यसुर्रनी अन्ना मंजली इला जंबिल मस्जिदी, मैनू ए गल अच्छी नहीं लगदी कि मेरा घर मस्जिद दे पहलू दे अंदर होए, मैनू ये गल अच्छी नहीं लगती। मा यसुर्रनी, मैनू ये बात खुश नहीं करदी। केड़ी बात? कि मेरा घर किथे होवे, मस्जिद दे नाल होवे, मस्जिद दे पहलू दे अंदर होवे। ओ भाई तेनू ये गल अच्छी क्यों नहीं लगदी? आंदा इन्नी उरीदु अन युक्तब ली ममशाया इलल मस्जिद, मेरा दिल करदा है जिदों मैं चल के मस्जिद वल आवां ते मेरे कदम लिखे जान, जिदों मैं चल के मस्जिद वल आवां ते मेरे कदम लिखे जान। वरजुई इज़ा रजातु इला अहली, ते जिदों मैं नमाज पढ़ के अपने घर वालियां विच वापस जावां ते उदों भी मेरे कदम लिखे जान। जिदों मैं मस्जिद में चल के आवां ते फिर भी मेरे कदम लिखे जान, जिदों मैं वापस घर जावां ते फिर भी मेरे कदम लिखे जान। मैनू ये अच्छा लगदा है। ते जे मस्जिद दे नाल घर होया ते फिर ते दो कदमां ते मस्जिद है, फिर ते मेरे कदम होने ही कोई नहीं, लिखे की जाने ने, एक दो कदमां दा की मैनू फायदा। ते चोखे कदम उठा के आवांगा ते चोखे कदम लिखे जाएंगे, चोखे कदम उठा के वापस जावांगा, चोखे कदम लिखे जाएंगे। मैनू ये गल सोनिया पसंद है। ते मैनू दसो ये जेड़ा मैं इरादा फरमाया ये मेरा इरादा ठीक है? यानी ये नबी पाक कोलों मसला पुछदा पिया कि आ मेरी नीयत है कि मेरा घर मस्जिद दे नेड़े ना होवे, दूर होवे, ते मैं टुर के मस्जिद विच आवां, जिन्ने कदम चल के आवां मेरे कदम लिखे जान, ते जिन्ने कदम चल के जावां मेरे कदम लिखे जान। क्या ये मेरा इरादा ठीक है? क्या ये मेरा प्रोग्राम ठीक है? ते क्या मैनू ये आन ते जान दा अजर मिलेगा कि नहीं मिलेगा? ते मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने कद जमा अल्लाहु लका ज़ालिका कुल्लहू, कद जमा अल्लाहु लका ज़ालिका कुल्लहू। मैं कहना अल्लाह इस सहाबी नू भी जन्नत च आला मुकाम अता फरमा, अल्लाह इनू अपने नबी दे होर नेड़े जन्नत विच ले जा। ओए किड्डा अजीम बंदा है। सवाल ओने कीता है, मसले साडे हल कर छड़े ने। सवाल सहाबा करते ने, मसाइल साडे पे हल हुंदे ने 1400 साल बाद। बशारतां सानू मिलदियां ने पईयां 1450 साल बाद। वाह मेरे नबी दे सहाबा। अल्लाह करवट करवट जन्नतुल फिरदौस विच अपने नबी दे सारे सहाबा नू आला मुकाम अता फरमा। नबी पाक की फरमांदे ने, और जेड़ा तू इरादा कीता है, जेड़ा तू प्रोग्राम बनाया है, मैं मुहम्मद इस बात तेनू दसना कद जमा अल्लाहु लका ज़ालिका कुल्लहू, अल्लाह ने तेरी नीयत के मुताबिक सारा ही अजर तेरे वास्ते जमा फरमा दिता है। यानी जो जो तू सोचिया रब ने ओदा तेनू अजर दे छड़िया। की मतलब? तू चल के आएगा ओदा भी रब अजर देगा, नमाज पढ़ के चल के जाएगा रब ओदा भी अजर अता फरमाएगा। आन दा भी अजर, वापस जान दा भी अजर। पर कादे वास्ते? बाद जमात नमाज पढ़ने वास्ते। अज साडे अंदर बड़ी सुस्ती है, साडे अंदर बड़ी कुताही है। इस हवाले नाल असी जमात नू मामूली समझने और बैठे रहने। अच्छा पढ़ लवांगे, केड़ा कोई नमाज दा वेला लंघ गया, पढ़ लवांगे, ते सानू अहमियत दा अंदाजा नहीं। असां जेड़ा जमात छड़ दिती है बगैर उजर तो, उस अजर नू असी कदी पहुंच ही नहीं सकते। इन्ना को
اجر ہے با جماعت دا۔ ہن جیڑا بندہ اذان سن کے تے جماعت نماز پڑھن واسطے شامل نہ ہوئے، گھر بیٹھا رہے، دکان تے بیٹھا رہے، ہن ایمان نال دسو جیڑا اجر با جماعت نماز پڑھن دا ہے او فائدہ دنیا دے اوتے دکان تے بہن دا ہو سکدا ہے یا گھر مہماناں کولوں بہن دا؟ آ ساڈے وچ بھی ایک بڑی بیماری ہے، او جی تسی نماز پڑھنی ہے، او جی مہمان آئے سن۔ بھائی مہمان مسلمان نہیں، مہمان کوئی ہندوستانوں آئے سن یا اسرائیل چو آئے سن، مہمان نماز نہیں پڑھ سکتے، بجائے اس دے کہ تم مہمانوں بھی لے کے مسجد میں جا تو آ بھی کر بہ رہے چنگا تو مسلمان ہے۔ اللہ سانو صحیح مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ دکان تے لوگ بہ رہے ہیں، جی گاہک آ گیا تے گاہک نے تے ہونا ہی ہے، شیطان دا پورا پروگرام ہے کہ تینوں اجر تے ثواب نہ لین دے وے، اور جدو نماز دا ٹائم ہوندا ہے گاہک چوکھے گل چھڑ دے دھیانے لگا رہو صوفی ایتھے ہی مسیتی نہ جائیں، میرے تیرے گاہ خراب ہو جان۔ اور رب دی قسم اٹھا کے کہنا جیڑا دین دی خاطر دنیا نو ٹھکرا دیندا ہے دنیا او دے قدماں چ رلدی ہے۔ جیڑا دین دی خاطر دنیا نو ٹھڈا مار دیندا ہے دنیا او دے قدماں دے اندر رلدی ہے، تے جیڑا دنیا دی خاطر دین نو پیچھا کر دیندا ہے دنیا انہوں انج نساندی ہے جویں کتا ہڈی پیچھے نسدا ہے۔ نہیں کہ یقین تے ویکھ لو، مارو ہاں معاشرے دی نظر، جیڑے لوگ نماز روزے حج زکات قرآن دین تو دور نے او ساری دیہڑی انج نہیں ہفے ہوندے جویں کتا ہفیا ہوندا ہے، زبان باہر نکلی ہے تے ساہ سکے نے پجے نے دوڑ لگی ایتل کدی اوتل کدی اوتل کدی اوتل۔ ایک حدیث ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی، آپ نے فرمایا جیڑا دین نو چھڈ کے دنیا پیچھے نسدا ہے، فرمایا او انجی ہے جویں کتا مردار پیچھے نسدا ہے، جویں کتا ہڈی پیچھے نسدا ہے او انجی ہے جیڑا دین نو چھڈ کے دنیا پیچھے نسدا ہے۔ اے دا مطلب اے نہیں کہ تسی دنیا اکا ہی چھڈ دیو تے مسیتڑ بن کے بہ جاؤ یا مسیتی جناب حجرہ بنا لو تو تھے چول مار کے بہ لو، نہیں، اے دا مطلب ہے حلال کاروبار کرو۔